جٹا بڑی سیانی جیہی دعا منگی۔ اس آکھیا، مالکا، میریاں نونہاں گھوڑیاں دیاں پچھاڑیاں نال ددھ رڑکن۔ اس ہکی گلاں چ اس ڈھیر گلاں منگ چھڑیاں۔ ایہہ اوہ اک جٹاں کول اک گل آئی، بئی جدوں سرات ہوندی ہے نا، شب برات وچ آہدے آ نا، لیلۃ القدر وچ، اوتلے جیہڑی دعا منگی، اوہ قبول ہوندی آ۔ تے جٹا اجیہی دعا منگی، اس نونہاں وی منگ لئیاں، گھوڑیاں وی منگ لئیاں، تے ددھ تے پتر وی منگ لئے۔ ایہہ ہن ایہہ مطلب پچھاڑیاں کے ہوندیاں ہن، مدھانیاں کے ہوندیاں ہن، ایہو جیہیاں گلاں اکھان تے میرا ہن بڑا سناونا تے دل کردا ہے، پر ایہہ شئیں وکھاونا کان کوئی نہیں لبھدیاں۔ اج میں نا اک دیسی کچن جل گیا تے میرا دل کیتا بئی میں ایہہ کوئی فوٹو انہاں دے بھر لیندا سو، نال نال مڑ اکھان ویہدے رہساں گے تے اوہ نال نال تہانوں سنیندے رہساں گے تے شئیں ایہہ وکھا لیساں، سمجھ آندی رہسی گی۔ ایہہ ویکھو نا، ایہدے وچ ایہہ پہلی شے آ مرتبان پئی ہوئی ہے۔ آ ہن بالٹیاں آ گئیاں، ڈبے آ گئے، سامنے آلیاں شئیں آ گئیاں۔ ایہہ اک اجیہا بھانڈا ہوندا ہے، ایہدے وچ اچار یا مربہ، ایہہ جٹ 2-2 سال سانبھی رکھدے ہن، کدی نہ ونجاتے۔ ایہہ مرتبان ہے۔ ایہہ ساریاں جٹکیاں شئیں پئیاں ہوئیاں۔ نال ویکھ، ایہہ دوریاں، سنکاں، مٹی دے بھانڈے پئے ہن تے ایہہ کنیاں پئیاں ہوئیاں۔ ایہہ کنی ہانڈی جیہڑی چڑھدی گئی جنہاں آہدن، اس جٹ آہدن بئی کنی چڑھنی، اوہ کنی، سالن، بھاجی جیہڑے وی ناں ہن، اوہ انہاں کنیاں چڑھدے ہن۔ تے ایہہ اگے دور پیو ہے۔ دور نال دوری واسطے ڈنڈکا ہوندا ہے تے وڈا دور ہوندا ہے، ایہدے چ لون کٹیندے ہن، تکڑیاں شئیں کٹیندیاں ہن۔ ایہدے نال منگلی ہوندی ہے تے اس منگلی نال ایہہ شئیں کٹدے ہن، ایہدے چ وی ہوندے ہن۔ چھاجو، چھاننے، ہر شے تہانوں دسدی نہیں، تے نکیڑی چھاننی پئی آ۔ تھوڑا جیہا کدی فون نیواں کر کے کراوے نا، تے ایہہ پچھے کڑکا کھڑوتا ہویا۔ ایہہ چوہے پھدن والی مشین ہوندی ہے۔ ایہدے نال جٹ چوہے پھددے ہن۔ اوہ ہن۔ آ ایہدا چھورا مینوں اک بڑی سوادی شے دس گئی، مدھانی۔ ایہدی مینوں نا بڑی پھنڈ چڑھی ہے، تھوڑا جیہا پچھیرڑے کھلو کے ویکھا۔ ایہدی مینوں بڑی پھنڈ چڑھی ہے، ایہہ لاہ کے ویہدے ہاں۔ ایہہ اس دی ساڈے کلچر وچ نا اک بڑی اہمیت آئی، بڑی چوکھی سوادی شے آئی۔ ایہہ ماڑے چنگے دے کم تے ایہہ ہوندی آئی، بئی گھیو وی ایہدے نال بندا ای تے لسی وی ایہدے نال ہی بندی آئی۔ تے ایہہ بڑی سوادی شے ہوندی آئی، شکر آ جتھے پئی ہے۔ ایہہ مدھانی ہوندی آئی، ایہہ پر جیہڑے نیں جٹی ہوندی آئی، جیہڑی ددھا وچ ہوندی آئی، رڑکیندے آ۔ ایہہ چاکھڑی ہوندی آئی، ایہہ ددھ تاں اڈن نہ دیندی، تے ایہہ سگھل ہوندی آئی، جیہدے نال ایہہ مدھانی قابو رہی رہندی آئی، ایہہ کھچکدی نہیں۔ ایہہ مدھانی ہوندی آئی، نال ایہدے ایہہ تھلے پیو تھیونا، جیہدے اتے ایہہ قابو ہوندی آئی، تے ایہہ ایہدے تے ددھ رڑکیندا آئی، مٹی دا کنا ہوندا آئی، اوہ نچاٹی آہدے ہن۔ تے ایہہ نیترا ہے، جیہڑا اوہ میں تہانوں اک اگاں اکھان وی سنایا ہی نا، بئی فلانا تاں اتلا چھڑ مدھانی دا۔ ایہہ نیترے دے دو چھڑ ہوندے ہن، اک تھلے والا ہوندا ای، اک اتلا ہوندا ای۔ جیہڑا تھلے والا چھکیندا ای، اوہدے تے بڑا ٹل لگدا ای۔ تے جیہڑا اتلا ہوندا ای، اوہ انجے پولا جی پچھے جا کے نا ساہی لینا کان، اوہ کھبے ہتھ چ ہوندا ای، اوہدے تے تھوڑا ٹل لگدا ای۔ تے جدھے ٹل کوئی نہ لگدا پیا ہووے نا، چھڑا نال بنو ہووے، اوہنوں آہدن بئی فلانا با اتلا چھڑ مدھانی دا ہے۔ ایہہ اج سانوں اک دیسی شئیں دسیاں تے میرا دل کیتا ایہہ سنگیاں نوں وکھائیے۔ تے انہاں نال نال انہاں ساریاں دے ساڈی وسوں چ، ساڈی رہتل چ بڑے اکھان ہن۔ اوہ اکھان جیہڑے نا، اوہ اسی نال تہانوں سنائیاں رہنا۔ آ انہاں دا میں جان کر بیٹھا، پر وت سترا لیسن اپنا۔ سارے سنگی سلامت رہن، جگ جگ جیو، رب راکھا۔